اللہم کل ولیک الحجت ابن الحسن عسکری علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعہ من ساعت لیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا بسم اللہ الرحمن الرحیم یا رب الحسین بحق الحسین اشف صدر الحسین بظہور الحجت القائم حاضر و جتنے سارے یامین آکلو بسم اللہ الرحمن الرحیم اللہم ارزقنا فی الدنیا زیارت الحسین وفی الآخرت شفاعت الحسین اللہم اکتبنا من زوار الحسین وجعلنا من الباقین فی عزاء الحسین اللہم اشرنا تحت لواء الحسین اللہم اشرنا فی زمرت الحسین اللہم ادخلنا الجنت من باب الحسین علیہ السلام برحمتک یا ارحم الراحمین. جتنی ممکن ہے اتنی بلند صلوات تلاوت کرو. بنیان فرش ازا اور فرش ازا تے بڑھنے لے تمام ازادار و پردیدار جتنی دعاواں تھوڑے سریں دیاں اور تھوڑے ذمہ لگیاں جتنی دعاواں میری اور میرے ذمہ لگیاں تمام دعاواں دی مستجابیت دی خاطر سر رل کے صلوات تلاوت فرما دے. اللہم صلی اللہ علیہ محمد مدقیم علی محمد وارث خون حسین ضامن نسل مصطفیٰ ضمانت نسل محمد حقیقی آیت اللہ حقیقی حجت اللہ حقیقی لسان اللہ حقیقی مشیت اللہ حقیقی قدرت اللہ وارث بنا الہ اللہ وارث انما وارث شبیر وارث تطہیر پاک بی بی دا بے مثل اور بے مثال بچڑا سلطان زمانہ سلطان کائنات دی جلد آمد دی خاطر جس عزدار دا جتنا دل تڑپ دے جتنا دل مچل دے اتنی بلند صلوات نہایت ورب الاکرام بادشاہ حسین دے ماتمی زدار صدات و غیر صدات اجاز دے شاد علی اکبر بادشاہ دے طیب و طاہر بابے دی طیب و طاہر نلین صاف کر کے اس دے تھلو رزق اکٹھا کرن نلین دے لسٹن میں اپنا نام درج کرا ہوا ہے. اجازت ہے جی مجلس دا موضوع بڑا ہی خوبرو بابا جی فضل مسائب دی مجلس سارا دن تسی سماعت فرما چکے بابا جی بڑا خوبرو پڑھے اور تساں بھی اپنی نماز عشق دا سردہ خوبصورت ادا فرمایا. میں تو طالب علم ہاں طفل مکتب ہاں مضمون اج دا جڑا ہے وہ اس واسطے آکھیا جاندہ ہے کہ مشکل ہے کیونکہ سارا سال پڑھیا نہیں جاندہ تو بانیان دی مخصوص مجلس ہے. میں شروع کردہ تھوڑی طبیعت مل جاوے. موضوع پڑھنا بھی آسان نہیں ہوندہ اور موضوع سننا بھی آسان نہیں ہوندہ. وہ تسی اگر ہمت کرو گے تو موضوع پورا پڑھیا جائے گا نہیں کرو گے تو پھر نہیں پڑھیا جائے گا. نام جعفر بابا جی بسم اللہ کتنی قیمت تسی کر دے ہو اتنی کہ میں مجلس پڑھنی نام اور اے ذہن وچ رکھیا ہے کہ ان دی وجہ تو تیرا میرا تعارف ہے اس دی وجہ تو اسی پہچانے جانے ہیں اور حق تے بندہ ہائی کچھ ساڑی ممبر آلیاں دی بھی کمزوری ہے کچھ تھوڑی بھی کمزوری ہے. تسی کدی فرمائش کیتی نہیں اسی کدی پڑھیا نہیں وہ دو میں گھر ایکو جے ہو گئے ہیں تے چٹکے پھٹکے علی ذاکری تے بندے ڈھیر لگ دے پین. اللہ کرے کہ واپسی ہوئے اور تسی علمی گل سنو کرو. دعا فرما دے اور شروع کر دے. نام جعفر لقب صادق. اتنی توجہ میں تھوڑی اور چاہی دی وہ بولا آدمی انہوں پتہ کوئی نہ بے مولا دی جائے تو چاکر لین دو تا واسطہ. نام جعفر لقب صادق. ایتھے ہی مجلس بندے اور ایتھے ہی گھڑی دا ٹائم میں فکس کرنا ہے. حکیم صاحب بابا جی سرکار کے میں نے کتنا پڑھنا چاہیے ہے. نام جعفر اور لقب صادق جیڑا بادشاہ عرب دے کافراں تے بدواں تو صادق صداوے اس نو محمد آکھیا جاندہ ہے تے جیڑا عرب دے منافقاں تو صادق صداوے اس نو جعفر صادق آکھیا رہا. کیا کہنا مجلس پڑھاویا دے اٹھ کر جڑا بادشاہ سرکار لکھ وری آکا جڑا بادشاہ موضوع تسی سنو گے تو انشاءاللہ تسی میں دعا کرو گے. جڑا بادشاہ
رب دے بدواں تو صادق صداوے اس نو محمد آدن تے جیڑا کافران دی بجائے منافقان تو صادق صداوے. اچھا بادشاہ سردار تیرا جیڑا سلطان ہے ایک حدیث بھی پڑھ دیاں اور حدیث تو اگے پھر ودے جسائیں اور گفتگو میں صرف امام تے کر سا صرف اور صرف فقہ جعفریہ دے مالک امام تے میں مکمل گفتگو کر سا اور حق بھی یہی بندہ ہے کہ امام تے مجلس پڑھی جاوے اور میرا مزاج بھی یہ جندہ دن ہوئے اس شخصیت تے مجلس پوری پڑھدا رہنا داد ذہنی چو رکھے بغیر کہ داد کتنی ملتی ہے نہیں بس تیری توجہ شامل ہوئے. پنجواں امام جھولی دے وچ چائی بیٹھے آن تیرے چھویں امام نو پنجواں امام چائی بیٹھائی جھولی دے وچ تیرے چھویں امام نو تے سائل آیا اور وہ روایات لکھ دائی راوی آئی روایت نو لکھ لیندائی تے لکھن واسطے اس قلم چایا تو سوال کیتا اسا کیا مولا یہ تیری جھولی اچ کون ہے تیری جھولی اچ کون ہے تو سرکار فرمایا اے حجت خدا ہے اے نور خدا ہے اے سگواں محمد ہے. اس آکھے سرکار اے دا نام کیا ہے پنجویں امام فرمایا اے دا نام ہے جعفر. اس آکھے مالک جعفر دا کی مطلب ہوندہ ہے فرمایا جعفر جنت دی ایک نہر نو آدھے. اس آکھے مولا میں تھوڑے پیو دادے تو بھی سندہ رہ گیا بزرگ آدمیاں باندہ رہ گیا انہاں دے کول جنت تے بڑیاں نہران نے میں مٹھی گل پہ کردہ بے تسی طریقہ کر کے سنو جنت تے بڑیاں نہران نے شہد دیاں نہران دودھ دیاں نہران مٹھے پانی دیاں نہران تو سرکار فرماؤ اے جنت دی کیڑی نہرے دودھ آلی شہد آلی یا مٹھے پانی آلی سرکار کلیجے ٹھار دیتے نے پتر نو ہتھاں تے چاہ کے پیادے نے میری پاگ دا مالکی تے سنجان جعفر جنت دی اس نہر نو آدے نے جدے پانی نہیں اللہ دا علم واندہ ہو جدہ ہاتھ اٹھ سکدا ہاتھ اس جان بوجھ کے نہیں چاہیا اس میرا حق رکھے بھائی جعفر جنت جعفر جنت دی اس نہر نو آدن جدے پانی نہیں بلکہ اللہ دا علم واندہ ہوئے. ہون جھولی اللہ جیڑا ہے او مسکرا پیا تو جھولی والے مسکرا کے فرمایا چونکہ تو میرے فضائل تے مسکرائے ہیں تو ہون اے بھی نال روایت دے لکھ لے جیڑا بندہ ساڈا فضائل سن کے اٹھ کے نہ کھلوے دو میں ہاتھ چاہ کے نہ بولے اٹھ کے نعرہ نہ مارے او دا عشق جتنا بلند کرے ساڈا فضائل سن کے صرف مسکرا دے وے میں جعفر صادق دا وعدہ ہے او دا مسکرانا 6 مہینے دی نماز شب تو افضل ہے. اتنا اجر ہوئے عدیل آباد مرشد شہر مدانی بادشاہ تو بندہ صف تو جھولی چھنڈ کی اٹھ جاوے 10,000 طالب علم تیرے امام کل علم واسطے سیراب ہوندیا 10,000 طالب علم تو لگے بے شاید میں تو بور کردہ پیاں لیکن میں پڑھنا انجی جے آج 10,000 طالب علم تیرے امام واسطے دے کول شاگردان علم دی خیرات وصول کر دیا جن دے وچوں 4,000 طالب علم خطہ ہندوستان دیا چٹیاں داڑیاں لے بزرگ موجود نے 4,000 طالب علم محترم خطہ ہندوستان دیان بابا کیمسٹری امام دا شاگرد میڈیکل سائنس دے وچ جس جدید فارمولے عوام تک پہنچا کے میڈیسن ایجاد کیتی جدید بو علی سینہ تیرے امام دا شاگرد ہے. اچھا تیرے امام دا ایک بڑا لاڈلا جا شاگرد ہے جس دا نام ہے وہب بن عمر
یا عمر ابن وہاب کنیت اس دیئے ابا وہاب بڑے ہی لاڈلا شاگرد تیرے امام دا تسا انہا ترواں لفظاں تے عمر بن وہاب تے وہاب بن عمر تے اور ابا وہاب تے من داد نہیں دیتی جو تھوان پتا کوئی نائی اس سے ابا وہاب نو زبان ذاکریے چ حضرت بہلول آ دے رہا تو ہاتھ نہیں چاہیا جان بوجھ کے نہیں چاہیا یا سمجھ نہیں آئی جناب نو جو میں کی گزارش کر رہا اس سے نو زبان ذاکری ہے او جڑا 4000 طالب علم خطہ ہندوستان دا ہائی انہا امام کول علم دی خیرات وصول کر کے مرشد بسم اللہ میں تے آکھیا زواری تے ہو اجازت ہے سرکار اچھا امام تو میں امام تے مجلس کھلا پڑھ دیں امام تو خیرات وصول کر کے آ کے جڑا علمی اور ادبی شہر دی بنیاد رکھی اج کل اس شہر نو شہر لکھنؤ آ دے توجہ نہیں فرما رہے اور جدوں یہ ٹرن لگے تے امام اپنے ہتھاں دے نال خاک شفا رکھ کے اور خاک شفا دے وچ پانی رلا کے گن کے امام مٹی دا انہاں نو علم بنا کے دیتا فرمایا بھاویں علمدار عراق چراندا ہے علم دی پہچان برے صغیر چوسی ہے اور جویں علم تھوڑے کولے ایویں علم دی پہچان پوری دنیا چھوڑ کدائیں بھی نہیں او دی وجہ ہے کہ دعائے امام صادق کے اگے چلیے تھوڑا دیا جناب امام دا ایک شاگرد نام اس دا حشام دو شاگرداں تے میں امام دے علم دا تقوی دا میں یار تین دسا نام حشام بھولا مشہور آئی پورا سورہ مشہور آئی چوک جو لگدا پیا ہے تے امام دے مقابلے دے وچ ایک بندہ فک بنا کے بیٹھا ہے تو انتے کوئی نہیں نہ پتا ایڈے ڈھلے ہو گئے ہو ایک باری فقہ بنا کے بیٹھا ہے تے اپنے حواریاں نو کٹھا کر کے پیاندہ ہے کہ جڑا بنو ہاشم دے وچوں صادق ہے نا اے ان دا قول ہے او پیاندہ ہے کہ حاکم کائنات دا خلیفہ اے اللہ بڑھائندہ ہے اے اللہ کوئی نہیں بڑھاندہ اے تھو 4 سیانے بندے کٹھے ہوندے سیانے بندے کٹھے ہوندے او سر جوڑ دیں او سر جوڑ کے کسی ایک شخصیت نو چون لیندے اے جاندیاں حشام دے قدم رک گئے تے میں آکھیا ہے بھولا مشہور آئی آندیاں کہ ایک جتی ہور ہوندی آس تے ایک ہور ہوندی آس اس طبیعت دائی قدم رک گئے تے رک کے پیادہ ہے تو پیانا ہے کہ حاکم اللہ نہیں بندے بنین دیں او زکیہ ہاں میں پیانا آدھے تو اپنی ایسے گل تے میرے نال مناظرہ کر دیں مرشد پتہ نہیں کس نو سمجھ آئیے تے کہندے سیر تو گل لگ گئی ہے وچلی چونڈا لے جوان بھائی ہیں میرے نال مناظرہ کر دیں قدموں دے رک گئے او زکیہ مناظرہ کر میرے نال اوس اپنے حواریاں لو ویکھیا بے میں تے اپنی فقہ دا مالک ہاں تو ڈریکٹ ایک بندہ میں نہیں مناظرے دا چیلنج کیتی کھلا تے ہے بھی بھولا ایک جتی ہو رہے تے ایک ہو رہے او سا کیا میرے نل مناظرہ ہو سا کیا کر لے جے تو مناظرہ جت گیا تے میں نسل در نسل تیرے بوے تے نوکری کردہ مرساں تے جے مناظرہ میں جت گیا تے اے جڑے کول بیٹھے نے بھولے لوگ نے اے آ جاون ان واسطے بخشش دا راہ کھلے تے تیرے رنگے منافق دی اتھے کوئی ضرورت نہ ہے پتہ نہیں سارے انو سمجھ آئیے یا گل تھوڑے سر تو لگ گئی ہے جڑا اگے گیا ہوئے تے پھر ہٹے آیا ہوئے تیرے رنگے منافق دی اتھے کوئی ضرورت نہیں پھر ہمیشہ دی انداز مناظرہ ویکھے سامنے کھلو گیا ایک تے مناظرہ ہوندہ ہے نا انڈ دا بھائی اسماعیل صاحب جی میں کر دیا کہ اسماعیل صاحب نو ایک بندے آکھیا
کہ ایک جملہ منہ چا گیا کہ مناظرے تے گل کھلا کردا، میرا خیال ہے اسماعیل صاحب دا جملہ نہ آکھاں تے مناظرہ مکمل نہیں پیا ہوندا۔ اس کیا مولوی فرض کیتا 1 منٹ واسطے، قاضی سعید الرحمان صاحب بعد 24 مذہب حقہ دے مناظر ثابت ہوئی، مولوی فرض کیتا 1 منٹ واسطے، تو آکھ تو شیعہ نہیں، غصے نال کتاب بند کر کے ٹیبل تے مار کے آکھ کے چک پا کے آدن دوبارہ جرت نہ گل کرن دی کری، ہو سکیا کیوں ہو سکیا میں او فرضی کیوں کراں جی دے چلی نہ ہوئے، کہ فیدہ اس بندے دا جندہ ہاتھ ہو سکدا ہا بلانتے اس جان بوجھ کے نہیں چاہیا، میں او فرضی کیوں کراں جندے چلی نہ ہوئے۔ اسلوب مناظرہ حمدانی صاحب ہوندے نے کہ اصول مناظرہ دے وچ چپ نہیں رہنا ہوندا، بندہ بولدا رہندا ہے، او بولدا رہ گیا، او سکیا مولوی ہون تے من تیرے نال محبت ہو گئی ہے، کیویں او سکیا آخر علی نو تو دی چھڑ دے کیوں نو، بم بلاس برداشت کر دے ہو، ٹارگٹ کلنگ برداشت کر دے ہو، جیلاں برداشت کر دے ہو، FIRs برداشت کر دے ہو، پابندیاں برداشت کر دے ہو، مگر فرض کرن دے طور تے بھی تسی علی دو پاسے نو ہٹ دے، بندہ پیراں تے بہ کے گل سنے ہو دا بڑا جگر ہے، علی نو کیوں نو چھڑ دے، مبلغ اعظم اپنا ٹیبل چھوڑ کے او دے ٹیبل تے جا کے غصے نال ہاتھ مار کے آدن علی چھوڑن دا سب تو وڈا نقصان ہے، علی چھوڑاں تے ماں پونیندی ہے، جاندے حد مالک مرتضی چاوے بھائی حیدری، ایک مناظرے دا انداز آئی اے، مجلس میں تھوڑی لمبی پڑھدا پیا محسوس نہ فرماوے، ایک مناظرے دا انداز اے تے حشام منفرد مناظرہ کیتا ہے، او کیا تو پیانا ہے بے جیڑا کائنات دا حاکم اے بندے بنین دے، او کیا بندے بنین دے، او کیا میں پیانا اللہ بنین دے، اے دوہاں دی بحث شروع ہو گئی، بحث شروع ہو گئی۔ حشام کیا میرا پہلا سوال ہے، تیرا منہ ہے؟ تو اسی ویکھو بے بندہ کسے نال گل شروع کرے تے پہلی گل ہی ہوئے بے تیرا منہ ہے، تے گل تے میرا خیال صلح علی ہے، منہ ہے تیرا؟ اس اپنے حواریاں لو ویکھیا تے وقت اس جلدی جلدی آکھیا ہے، ہو سکیا کی کردہ ہے منہ نال، ہو سکیا میری پہچان ہے شناخت، ہو سکیا منہ اچ زبان ہے، ہو سکیا مناظر ہے، ہو سکیا مناظر ہے، زبان ہے، ہو سکیا ہے، ہو سکیا کی کردہ ہے، ہو سکیا بولدہ کھانا چیزاں دے ذائقے چکھنا، نک ہے، او کیا مناظر ہے، او کیا مناظر ہے، او کیا ہے، او کیا کی کردے ہیں، او کیا سنگنا، او کیا اکھاں ہیں تیری، او کیا مناظر ہے، او کیا مناظر ہے، کی کردے ہیں، او کیا وینا، کان ہیں تیرے، او کیا مناظر ہے، او کیا مناظر ہے، کی کردے ہیں، او کیا سننا، اچھا اچھا اچھا، ہاتھ ہیں تیرے، ہیں کی کردے ہیں، کھانا چیزاں دا درجہ حرارت معلوم کردہ، لکھنا مسافے واسطے استعمال کردہ، باقی کام بھی طہارت واسطے بھی، اچھا اچھا اگلی گل دا پیر ہیں تیرے، اسا کیا مناظر ہے، تُسی ویک سو بھئی یک دم نتیجہ تھوڑے سامنے اسی تے تھوڑی داد چھت نل جا کے لگ سی، میرا وعدہ رہے، پیر ہیں تیرے، اسا کیا ہے، اسا کیا کی کردیں، اسا کیا چلدہ فاصلہ طے کردہ، اسا کیا سر ہے تیرا، ہے، ادھر دماغ ہے، کی کردیں، اسا کیا سوچنا، اے جتنے میرے مرید نے میری سوچ نل میرے قریب ہوئے، اسا کیا اچھا آخری گل دا جواب دے تے مناظرہ ختم ہے، اسا کیا ہیں، اسا کیا ختم ہے مناظرہ آخری گل دا جواب دے تیرا دل ہے، اسا کیا ہے، اسا کیا کی کرنا ہے، اسا کیا ہیں تے تو پاگل جیا تیرے نال کو باس کرن دا فائدہ نہیں ہے، جتنیاں چیزاں اعضائے بدن تو گنن نا انہاں تو کم میں نہیں لیندہ، میرا دل لیندہ ہے، دل لکھے تے میں کھانا،
دل آکھے تو میں بولدا، دل آکھے تو میں سننا، دل آکھے تو میں سونا، دل آکھے تو میں جاگنا، دل آکھے تو میں لکھنا، دل آکھے تو میں چلدا، اے سارے کم میرے دل نال نے۔ اس کہے دا مطلب ہے تیرے بدن دی کائنات دا تیرا دل حاکم ہویا۔ مرشد گل لگا ہے، گل لگا ہے، گل لگا ہے، میں پنڈی والے دا امتحان بھی لواں، تیرے بدن دی کائنات دا تیرا دل حاکم ہویا۔ اس ایک واری سجے ویکھیا تے ایک واری کھبے تے چچری زبان اللہ دے ہاں دل حاکم ہویا۔ اس کہا اگلی گل دا جواب دے، اے دل تو آپ بنایا ہے؟ اس کہا نہیں، دل تے اللہ بنایا ہے۔ حشام چادر چھانڈ کے موڈے تے رکھ کے آدھے ٹکے دا بندہ نہیں تے مقابلہ جعفر صادق دا، جدوں بدن دی کائنات دا حاکم بندے نہیں بنا سکدے، کائنات دا حاکم کوفے دے قصائی کیویں بڑا ہے۔ سارے قرآن پڑھ لو۔ آکھاں جملہ آمادہ ہو سارے؟ اچھا جی، مناظرہ جت کے حشام چلیا، امتحان ہونے تھوڑا تے انشاءاللہ سارا مجمع اس موڑی چو گزرے جتو میں گزارنا چاہنا۔ مناظرہ جت کے حشام چلیا تے جعفر صادق آقا 10,000 طالب علم نال بیٹھے آن تے مولا جعفر صادق اپنی مسند چھوڑ کے 10,000 طالب علماں نوا دن اٹھ کے استقبال کرو، میرا شاگرد مناظرہ جیت کے لگا۔ میرا شاگرد مناظرہ جیت کے لگا۔ مولا سوال کیتا، حشام اے جیڑا تو مناظرے دا اندازہ بنایا ہے، اے جی میں تو سوال کیتے اے تو میرے کل سنے آن؟ نہیں مولا، نہیں مولا۔ اچھا اچھا اچھا، اے تیرے ساتھی جڑے نے طلاب انہاں کل سنے آن؟ نہیں مولا۔ اچھا مصحف پہ نے کتاباں پہیاں کسے کتاب ہی چو پڑھے نے؟ مہربانی سرکار ادا نہیں مولا۔ مولا فرمایا تے باتے کیویں، اے سوالاں دی بچھاڑ کیویں، آخر تے جی میں ان تو شرمندہ کر کے نتیجہ دیتا ہے، اس انداز مناظرہ نو تو کتوں پڑھے ہے؟ آدھے مولا یہ تے گل سمجھے نہیں آئی، بس میری زبان ہل دی گئی ہے تے گلہ میری زبان تے جاری ہوں دیا گئیاں۔ جعفر صادق اپنے نوکر تے شاگرد چہرہ اپنے ہتھاں چ لے کے پیشانی چوم کے آدھن میں پیو دی پاک دی قسم مسند تے بے کے گلہ تیری زبان تے میں جاری کردہ رہا۔ جاندے حد مالک مرتضی بلند کرے بھائی حیدری، یہ گلہ تیری زبان تے میں جاری کردہ رہا۔ توجہ بحال ہے جنا؟ ہون رہ گئی ایک گل ہور، میں تو پڑھدا رہاں تے امام تے زندگی موک سکتی، فضائل نہیں موک سکتی، اتنے زیادہ موجود نے۔ ہون دوجے شاگرد دا ایک جملہ چ پڑھاں تاکہ مکمل ہو جاوے مجلس، تھک تے نو گئے جناب؟ سال بعد پڑھیا جاندہ ہے، میں تے حیران ہویا بے اس موسم میں چنہ امام نال منصوب مجلس رکھی، بڑی بات جی۔ وہب ابن عمر ابا وہاب زبان ذاکری چونہ دن حضرت بہلول عالم آل محمد حکیم صاحب عارفی آل محمد۔ اچھا میں تو سوکھا کر کے سمجھاواں، ناظم ممبر صاحب جس ٹائم کھڑے ہوندے نے تے ناظم ممبر صاحب وہ ساڑھے واسطے بڑے اچھے القاب چہندے جی، بحر المصائب جی، روح قصیدہ جی، ذاکر خوش بیاں جی، عالم با عمل
ना सी आलम बा अमला, ढिले हो गए हो, ना सी आलम बा अमला, ना सी बहरल मसाइबा। एक इज्जत देने का मुर्शद तरीका है भाई, हर साहिबे इज्जत एक इज्जतदार वास्ते अल्फाज चुनदा है। यानी साबित करना चाहना कि अगर नाज़म मिंबर किसे नू वकीले आले मुहम्मद या आरफ आले मुहम्मद आखण ते इंज नहीं कि उस लकब ते पूरा उतरदा होवे, ते अगर जाफर सादक किसे नू आलिम आखे, नहीं समझे मेरा ख्याल है कोई दोस्तान पीछे रह गए हो। अगर जाफर सादक किसे नू आलिम आखे, अच्छा जी मूसा इब्ने जाफर दा नौकर, पंजवें इमाम दा नौकर, छेवें दा नौकर, सतवें दा, अठवें दा, नावें दा, 5 मासूमा नाल ओदा वक्त गुजरे है। इमाम सादिक दा शागिर्द, जन्नत दा व्यापारी, सौखी करा जन्नत वेचनी तो सुनी हुई। मैं एक जुमला होर खला पढ़दा, बहलोल दी दानाई पढ़ा, दानाई दना के डाई ए इलम दिता किमें आस, चौके खलोता है तेरा शल मुंह करके प्यादा जिया जिया, बिल्कुल इंजी जिया जिया बिल्कुल इंजी। तू ते करीम है ना, तू ते खालिक है, तू ते मालिक है, तू मेहरबानी कर। ए तेंद दे ने सामना दुकानदार उठ के आया, उस मोटा नपया, जाके की है की करदा पिया, उस आख्या यार सुलो पिया कराना, उस आख्या किंदी किंदी, उस आख्या बंदियां ते अल्लाह दी, उस आख्या तू ही एक सियाना लभे, उस आख्या मालकां जो चुनिया, पीछे ना रहो भाई पीछे ना रहो, मालकां जो चुनिया। उन्हें आख्या ते मैं पिया करना, उस आख्या तेरी वो तंता रसाई है, उस आख्या कोई समझे ते इन्हां दे नौकर भी कलीम होंदे। हाय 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 हाय, कोई समझे तिन्हां दे नौकर भी कलीम होंदे। उस आख्या मजाकन अच्छा फिर गल किथे अपनी, उस आख्या ओ मनदा है, ए नहीं मनदे, ओ मनदा है, ए नहीं मनदे। दूजे दिहाड़े वो दुकानदार मर गया, जेड़ा सामना दुकानदार दुआं दियां गल्लां पे सुनदा, यो भी कब्रस्तान चो लग्या, बहलोल भी लगे, ओदी कबर ते हाथ मार के प्यादे ने। उदों ते नाइया समझ आई, हुण पता लग गई अली कौन है। जद हाथ नहीं चाया बंदा कंजूस है यार, हुण पता लग गई अली कौन है, पता लग गई अली कौन है। उस आख्या बहलोल की पे कर दें, उस आख्या चौक वाला काम, उस आख्या केड़ा, उस आख्या सुलो पे करना, उस आख्या गल किथे अपड़ी है। बहलोल आदा हुण ए मनदा है ओ नहीं वाला, ए इल्म किवें आया। हाथ उत्ते रख के जौ दा दाना पे खांदे आन सरकारे मूसा इब्ने जाफिर ते बहलोल वेदे पयान। ते बहलोल आख्या मौला कुछ खा रहे हो, थोड़ा जा माइक खुला जानी चाहिए मेहरबानी, कुछ खा रहे? हाँ क्या? तो जौ दा दाना। उस कहा मौला एक मैन भी दियो। सरकारे मूसा काज़म अपने पाक बाबे अल वेख्या, पाक बाबे इजाजत दी दियो। दाना चाह के बहलोल दे हाथ ते रख के आदन बहलोल काश तू खाण दी इजाजत भी मंगदा। मंगना ते होर गल है, खाना होर गल है। काश तू खाण दी इजाजत जिदे विच दाद मौजूद है उहदे कोल मैं वसूल होण करदा, खाण दी इजाजत भी मंगदा। खाण दी मौला फरमाया खाण दी तो सकिया नस्ल दी खैर होवी, रिजा जी भी मैनू खाण दी इजाजत दे। दाना चाह के हाथ ते रखिया और दाना चाह के जिवें मुंह दे विच बहलोल रख के चिथया, अब्बा वहाब जुल्फां नू छंडिया, सिर अल्ला पटका लाया। मौला मूसा इब्ने जाफर दा हाथ नप के आदन खैर ते है। उस आख्या मौला तेरे खवाए होए दाने मैनू एडा वड्डा आलिम कर दिता है, तेरी इजाजत होवे ते मैं भज के यसरब दियां काजियां नू दसावां जिबरील अरशां ते के पिया करदा।
میں دسا ماں توجہ بحال ہے. اور سن خوشی ہے ایسے ائمہ رب سن عطا کی، ایسے ائمہ اللہ نے سن عطا کیتے. 26 ذکات راجہ عباس صاحب کو رلیالے اور 15 ذی الحج اسے بارگاہ دے وچ مجلس پاک آئی. میں چونکہ سفر حج واسطے جانا ہے، بس میری طرفوں 10 بستہ معذرت قبول فرماوے. 26 دی بھی اور 15 ذی الحج دی بھی میری فلائٹ 16 ذی الحج واپسی ہے. عدیل بھائی آکھے آئی تو چلو میں اعلان کر دیتا ہے، دعا فرما دیو. لو جی 2 گلاں سنو تے ایک وین کریے. کیڑی لوٹے جڑی جعفر صادق دی حویلی تے نہیں پہ. بابا جی میں بڑا حیران ہونا ہونا بندیاں تو جڑے بندے آدھے نے دربار بازار پڑھو تے گریا ہوندہ ہے، دربار بازار تے گریا ہوندہ ہے تے بندے آدھے نے کہ جعفر صادق دا دکھ پڑھو تے گریا نہیں ہوندہ. ان کیویں ہو سکدا ہے؟ میں پڑھا امام دا دکھ تے امام دیاں دھیاں دی یتیمی پڑھا تے ہووے بھی جنازہ تے عزادار دی ہائے نہ نکلے. تیرا تے تعارف ہی مذہب جعفری دا ایو امام ہے. تو جھولی پھیلا تے میں 4 گلاں کر کے تین وین 4 سمجھاواں. جنازہ برآمد ہونا ہے، جنازے تیار ہو جاون نا تے کوئی کالا لگدا اٹھ کے حکیم صاحب کے جنازہ چاہو تے کوئی چٹی داڑھی اللہ بزرگ سامنے جا کے آدھا یار کیویں چاہیے اجے تائیں او دیاں دھیاں نہیں آ یار کیویں چاہیے فساد چڑی بسم اللہ کیویں چاہیے اجے تائیں او دیاں بہناں نہیں آئیاں جدا اج جنازہ ہے پردے چو دیاں دھیاں تشریف لے آئیاں ہو سن. میں کوشش تے کیتی ہے بے تیرے میرے تے راضی جاون تاکہ دن دا حق ادا ہو جاوے. مدینے دے لوگ آدھے کہ جدوں چند محرم دا چڑھدا ہی نا بڑے بڑے ایسے لوگ نے جڑے دا محرم والے دیہاڑے بھی گھٹ روندن تے جدوں چند چڑھدا ہے بابا جی ادوں گریا ڈھیر ہوندا ہے. چند چڑھدا ہی تے وہ آدھے نے بھئی باقی 11 چند اسی عرش تے ویندے آئے تے جڑا چند محرم دے اسی عرش تے نہیں ویندے بلکہ جعفر صادق دی حویلی چو ایڈے اونچے وین آندے آ. انہاں ویناں دی آواز تے پتہ لگدا ہائی جو چند محرم دا چڑھا ہے. اور پھر امام دی کیڑی کیفیت ہوندی آئی. تیرا امام اپنا گریباں چاک کر دے آن اور گریباں چاک کر کے اچھا جی ذکر دا صدقہ نصیب ہوئے جی ذکر دا صدقہ محرم کربلا نصیب ہوئے. میری دعا ہے رونے لے لوگاں پھر چن اور اس ذکر دا صدقہ ڈاکٹر صاحب نو اللہ شفا عطا فرماوے. مظلوم دا صدقہ 3 جمادی ثانی والے چکوالا لے انہاں واسطے دعا. ہاں چند محرم دا چڑھیا تے جعفر صادق چپ نہ کر دے اور روایت ہے کہ 7 تو کھانا پینا چھوڑ دیں دے اور 7 تو لے کے دا تک گریبان چاک کر کے آدھے آنا ہائے او میرا بھر دے گھوڑے تو لانا لا دادا. بائیں کھلیاں کر کے آدھے آنا ہائے او میری شام دے بازاراں چ رلن علی دادی. بائیں کھلیاں کر کے آدھے آنا ہائے او ساڈا سیریاں لالی اکبا. بائیں کھلیاں کر کے آدھے آنا ہائے روندے نہیں پہ سارے آزادار وین نہیں پہ کر دے. رشتہ نے اپنے امام نال کسی تے کوئی احسان تھوڑے بابا رونے اپنی عاقبت لئی بی بی تے کوئی احسان نہیں. وقت جدوں انج وین کر کے روندے آن داویں والے دیہاڑے کے گریباں چاک اور منہ تے ماتم کر دے آن تے ایک مومن داویں دے پچھلے پار آ کے آکھیا مولا تیری 3 دیہڑیاں تو میں یہ حالت ویدا پیاں مولا ساڈا جگر پھٹ جاسی. امام آدن تیرے گھر دے وچ ایک 6 مہینیاں دا بچہ موجود ہے ذرا چاہ کے لیا. 6 مہینیاں دا بچہ ہتھاں تے چاہ کے امام دے ہتھاں تے آ رکھیا. امام بلند کر کے آدھا ہے او لوگو کیویں نہ روواں اس چانر ساڈیاں ایڈیاں ایڈیاں نو مسلماناں 3 واری کٹھا ہے
پہلے تیر ماریا وت نیزہ ماریا وت خنجر نال جدا کر کے جویں پیو دا سر چونج نیزے تے آیا ایویں علی اصغر آ جاوے ماتم دی صدا یار آ جاوے ماتم دی صدا میں وین کراں پنج پتر تے ترے دھیاں تیرے اس امام دیاں رون والے لوگاں اد رات دا ویلا اور تیرا اچھا میں ایک روایت چھوڑو آئی عیسیٰ جالودی حرام زادہ دمان کی حرام زادے دا پالتو کتا یہ دے واسطے میں لفظ استعمال کردہ سال دے نے 12 مہینے اور 12 مہینیاں دے ویرے کوئی مہینہ ایسا نائی جدوں ستیاں ہوندیاں ہان جعفر صادق دیاں دھیاں اے حرام زادہ سپاہی لے کے امام دے ویڑے دے اونج ہوندہ ہا جویں شام غریبہ شمر آلیہ دے خیمے دے وچ آیا امام دیاں دھیاں دا جہیز لٹ دا ہائی ایک ایک سپاہی اگو ہاتھ بن کے آدائی حیا کرو اگے شام غریبہ یا حسین یا حسین یا حسین تیری ہائے تو صدقے تیرے اس امام نو گھوڑیاں پیچھے بن کے بھجایا گیا تلیاں پیران دیاں پھٹ گئیاں تے منہ چو ہکو جملہ نکلدا ہائے او اصغر دی بھین میرے پیران دیاں تلیاں پھٹیاں پر میں مرداں ساڑی معصومہ دادی جڑی گھوڑیاں دے نال بھر دی گئی اور جڑی روایت واسطے میں اتنی محنت کر آیا او روایت تیرے حوالے کران جدوں زہر ملیے نا تیرے امام نو شیخ جعفر شستری باقر کرشی انہاں سارے روایت قزوینی بھی لکھی ہے او آدن دربار چلی جا کے اگے رکھے انگور کانڈ پچھو کھلوتن 2 سپاہی جنہوں اشارہ نہیں سمجھ آیا او دا مقدر سپاہی ہاتھ چاہ کے آدیان کھا جیسا بندے دے منہ چو ہائے نے نکلی جدوں انگور منہ چ رکھیا بندہ شیعہ جاندی ہائے نہ نکلے جعفر صادق دی کانڈ دی اوہ حالت آئی جڑی شام دے بازار سجاد دی کانڈ دی حالت آئی منہ چو نکلیا سے دادا جی میں تین مارے آنے اللہ مان اللہ مان اللہ مان دادا جی میں تین مارے آنے دادا اومیں من مارے آنے جڑی زہر تیرے امام نو ملی ہے ایک وقت ترے کم کر دی آئی جنہوں ملے آؤ دے جگر دے ٹکڑے جنہوں ملے آؤ دے منہ چو خون جنہوں ملے آؤ دے ہتھاں تے پیران دیاں تلیاں پھٹ جان دیاں جدوں زہر ملی ہے نا تیرے امام نو تے امام دیواراں تے ہاتھ رکھ کے گھر آئیں تے بستر تے آ کے تیرا امام ڈھٹھا وین کر دیاں سونا بیرا امام بستر تے آ کے ڈھٹھا تیرے امام دے 2 ہاتھ عرش علی پاس سے بلند ہو گئے عرش حال گیا تے آدھے او میری حجت جعفر میرے نال کوئی گل کرنی یا آدھے خالق آج ایک حسرت کیڑی پہلا وین کر کے آدھے میرے اللہ آج کوئی میری آلیہ رنگی بہن ہویا مائک دی آواز کھول دے سو میں سوکھا وین کر لما مہربانی میرے اللہ آج کوئی میری آلیہ رنگی بہن ہویا جیڑی میرے جگر دے ٹکڑے اپنے ہتھاں تے آن کے جھلیا تیری ہائے نکلیے گل مکی نائی کانڈالے پاسو کڑیاں دا چھڑکار آیا ہے گل مار کے آدھیے گلے نہ دے میں آ گئیا واہ بھائی واہ تیرے امام دماتا میں جتنی بری آنکھو سید جتنی بری آنکھو میری نوکری ہے کوئی ماتمی رہ نہ جاوے ہائے کرن تو یار تیرے امام دی دھی روایت کر دیئے چھوٹی دھی تیرے امام دی جیندہ نا دادی دے نا تے ہائیے بھج دیوئی نیڑے آئیے پیو دا سر جھولی پایا ہے تیرے امام دی دھیا دیئے زہر دا اتنا اثرا دادے سجاد وانگو بابے دیاں اکھی چولو جاریا اچھا وین کر گیا دیئے بھاجا موسیٰ کاظم بھیرا
تیرے ماتم تو صدقے بھائی، تیرے بہنا تو صدقے بھائی، دربار بازار تے صرف نہیں روندے عزادار، اس امام دے قتل تے نہ رووے تو پھر شیعہ صدان دا حق نہیں۔ 10 محرم والے دیہاڑے جیڑا بندہ زجیر زنی کردے حکیم صاحب اس نو سب تو پہلے نپ کے سیدھا سبیل تے لے ویندے، اس واسطے جو جان دین جیڑا زخمی ہووے انہوں ترے ڈھیر لگ دیئے۔ امام دے منہ چوں نکلے ہائے مینوں پانی دیو، 3 دھیاں بھد پئیاں، 5 پتر بھد پئے، 8 جام پانی دے سامنے آئے، امام آدھے ہائے غریبی جیندہ ہاتھ بنیا ماتم کانے، دھیاں دیاں بابا اسا دیر تا نہیں کیتی، پوترا دینا اسا دیر تا نہیں کیتی، پیندہ کیوں نے؟ امام رو کے آدھے تھوڑے پانی دین تو ہائیو یاد آئی اصغر دی بھین معصومہ جڑی نہ پانی دا ہائیو چاوے اللہ ماں۔ جی جی کھلیاں بھائی کر کے رونا لے ازادار، روایت پڑھا جی، اجازت جی روایت پڑھا، جنازہ چاون والے بندے تیاری کر لو، سامنے منگا لو جنازہ، میں جڑے ویلے وینڈ کراں روایت دے نال تے بے شک لے آویا جنازہ، اور رون والے لوگاں ایک تا زہر ملی ہوئی، نکی دھی پہلے پہلے کنا چو دور چلا ہے، گل مار کے آدھیے موسیٰ بھیرائے ویچا کوئی حکیم بلا، سیدہ دے تنگا لہاؤ بابا نہیں آوے آوے ماتم دی صدا نہ کرے شرم، تھوڑے امام دا جنازہ یار اے تو اے منظر بنیا ہوئی، لیا قرآن رکھ میرے سر تے سے ہاتھ پا کے روایت پیا پڑھدا، اگر میں جھوٹ بولنا کوئی سیدزادہ اٹھ کے میں نو ٹوک دے وے تے آکھے ممبر چھوڑ دے، اگر ویڑے آلے نہ ماتم کرن بارو آکے کوئی نہیں کردہ، آدھ رات دا ویلا ایک زہر ملی ہوئی، اینا حرام دادیاں امام دے گھر نو آگ لائیے، آگ دا لگنا امام دیاں دھیاں کدی سجے بھر دیاں کدی کھپے بھر دیاں، امام آدھائیو میریاں دھیاں حوصلہ امام دا جنازہ چاہو بھائی ٹورو جنازہ جیو کھلیاں بائی کر کر رونا لے ستیاں ہویاں نے امام دیاں دھیاں اینا آگ چلائیے، آگ دا لگنا اچھا ری آدل تبوت نہیں، دعا چے منگو تے وقت میں وین اگلا بھی کردہ، اور رومنا لے لوگا امام نو زہر دا اثر بھول گیا، دیاں تے جھڑیے تے رو رو کے آدھے تھوڑے تے بھجانا لے موجود ہے، اور میں نو نہیں بھول دی شام غریبہ جدو میری دادی خیمیاں چا بھج دی آئی، رو رو کے آدھی آئی نہیں آگ بجھ دی، اور تیری آدھیاں تو اور ساڑی کر بابا امداد آوے اوکھا۔ بابا جی امام دی میں شہادت پڑھ لئی، لیکن نو ہداؤنے کہ میں مصرہ پڑھ دا شام غریبہ دا چاہ، اس واسطے کر کے پڑھ دا چاہتا کہ حق ماتم اللہ ادا ہو جاوے، سوکھا کرے ہے میں وین کرا اسیر جاڑوی صاحب راول پنڈی قدیمی بارگاہ پڑھ دیا یا سید تھون یاد ہو سی پرانے لوگ موجود ہو آدیان، جس خیمیر شام غریبہ لگی ہو یاگر عباس ساری زندگی نائی وڑیا، اسے خیمے دے ویر شمبر گھوڑے تے چڑھ کے لگا آیا ہے، جندے کل ہاتھ ہے ان بندہ کرے ماتم یار، پورا پنڈال کرے ماتم، تے میں وین کرا حرام زادے گھوڑا ٹورے آئے اگے علی دی دھی بھاج پئیے، آلیا خیمہ بدلے آئے کتا نہیں رکیا، جڑے ویلے آخری خیمے گئی ہے، حرام زادے ہاتھ نہیں نیزہ ودھایا ہے، علی دی دھی دو میں بائی سیر تے رکھیاں تے رو رو کے آدھیے غازی بھیرا
لاش اٹھیے آدھے حکم کر روندیے تے رو کے آدھیے ویک دا صحیح مسلمہ کو مریندا ہے میری چادر لٹیندا ہے غازی ہن آوے میں اللہ عبادت قبول فرما عزاداراں دیاں کوکاں قبول فرما انہاں دی مکان قبول فرما ذکر شبیر انہاں دیاں نسلاں جی کراں اچھا جی میں وین اگلا بھی کر دینا ہون اگر سارے ماتمی بنو تو میں پڑھنا چاوین آدن شمر حرام زادہ گھوڑے تے چڑھ کے گیا ان روکنا لا جو کوئی نہیں جو روکنا لے ہوا ہاتھ اسی دھیاں بھینا لے کے کیوں روندے اگر سارے ماتم کرو چادر لٹا کے صدی غازی کو لائیے عباس آدھے کمیں ودی نبدی آدھیے میرے علوتوے ویر وے بال کھل گئے لی بھینی دے بال رول گئے لی ویر وے بال کھل گئے لی بھینی دے بال رول گئے لی کر دعا ویر وے میں شاہ